عاطف فہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف فہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانے آں انہاں تک پہنچدی رہے۔ بہت مہربانی۔ اج اسی موجود ہاں حضوری مسجد، حضوری مسجد تحصیل ساہیوال، ضلع سرگودھا، سیال شریف دے اندر موجود ہے۔ تے اس دے بارے بہت بڑی کہانی موجود ہے، بہت تاریخ ہے۔ تے اج اوہ ساری اسی تاریخ تہانوں دساں گے۔ تے حضوری مسجد اس دا ناں کیویں رکھیا گیا تے اس دے کی کرامات نیں، اس پچھے کی حقیقت کی ہے، تے اسی تہانوں سارا کچھ دکھانے واں۔ تے آ جاؤ۔ حضوری مسجد اسی انٹر ہو چکے واں۔ اس وچ بہت ہی ڈسپلن ماحول ہے۔ اک سائیڈ تے عورتاں the area, اک سائیڈ تے مرداں the area. اک سائیڈ تے عورتاں دا وضو خانہ ہے، دوسری سائیڈ تے مرداں دا وضو خانہ۔ اتھے ہر بندہ تشریف لا سکدا ہے، چاہے مرد ہے، عورت ہے۔ آ جاؤ، تہانوں اس تے اگے وزٹ کرانے واں تے ایہدی تاریخ دسنے واں۔ اسی اس وقت موجود ہاں حضوری مسجد دے صحن دے وچ۔ حضوری مسجد ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ اس دی اک بہت راز ہے اس دا، تے اوہ اج راز اسی تہانوں دساں گے کہ ایہہ حضوری مسجد اس دا ناں کیویں رکھیا گیا ہے۔ تے تھوڑا اگے لے آؤ۔ ایہہ اسی ہن مرداں والی سائیڈ تے آ گئے ہاں۔ ایہہ عورتاں دی سائیڈ ہے تے ایہہ ہے مرداں دی سائیڈ۔ اس سائیڈ تے میں موجود ہاں، ایہہ مرداں دی سائیڈ ہے۔ تے ایہہ مسجد حضوری، ذرا دیکھو لکھیا ہویا مسجد، حضوری مسجد۔ اس دا ناں مکمل ڈیٹیل اسی تہانوں دسنا اس دے بارے۔ السلام علیکم۔ لوگ چلو جی۔ ایہہ حضوری مسجد ہے تے ایہہ حضوری مسجد دے اندرون سائیڈ ہے۔ ایہہ جگہ ہے مین جگہ، ایہہ چلہ گاہ ہے ایہہ جگہ۔ صلی اللہ علیہ وسلم۔ وعلیکم السلام جی، خیریت بھائی جان، ٹھیک ہو؟ اچھا، حضوری مسجد دی مکمل تفصیل اسی تہانوں دسنے واں تے ساڈے نال موجود نیں مسجد دے خادم، حضوری مسجد دے خادم غلام عباس صاحب۔ انہاں دے کول مکمل تفصیل پچھنے واں کہ اس دا نام حضوری مسجد کیویں رکھیا گیا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی، غلام عباس صاحب، ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ جی۔ ماشاءاللہ۔ اچھا غلام عباس صاحب، ذرا سانوں دسو کہ ایہہ مسجد دا نام حضوری مسجد ایہہ کیویں رکھیا گیا؟ ایہدے پچھے کی کہانی کی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ مسجد حضوری، میرے حضور پیر سیال خواجہ خواجگان خواجہ محمد شمس الدین صاحب، ایہہ حضور پیر سیال غریب نواز دی چلہ گاہ ہے۔ اس جگہ تے میرے پیر و مرشد حضور پیر سیال خواجہ محمد شمس الدین صاحب نے 40 دن چلہ کیتا ہے۔ جس وقت آپ نے چلہ اپنے پیر و مرشد حضور پیر پٹھان خواجہ خواجگان خواجہ شاہ محمد سلیمان تونسوی غریب نواز اپنے پیر دی اجازت نال اور پیرانِ پیر حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی غریب نواز آپ دی اجازت نال اس جگہ تے پیر سیال خواجہ محمد شمس الدین صاحب نے 40 دن چلہ کیتا ہے۔ جس وقت آپ دا چلہ مکمل ہویا ہے، اس توں بعد ساڈے آقا حضور نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس جگہ تے ظاہری تشریف لے کے آئے اور اپنے اک غلام، میرے پیر و مرشد حضور پیر سیال خواجہ خواجگان خواجہ محمد شمس الدین تے نبی پاک نے کرم کیتا ہے۔ نبی پاک نے پیر سیال خواجہ محمد شمس الدین صاحب دی دستار بندی کیتی ہے۔ سبحان اللہ۔ جس وقت نبی پاک نے میرے پیر و مرشد تے کرم کیتا، اس توں بعد میرے پیر و مرشد حضور پیر خواجہ محمد شمس الدین صاحب تقریباً 10 سال ظاہری حیات رہن۔ آپ دے خلیفہ معظم الحق صاحب اپنی کتاب وچ لکھدے ہن۔ اس توں بعد حضور پیر سیال غریب نواز 10 سال ظاہری حیات رہن، 10 سال آپ دا سایہ کوئی نہیں، بالکل نور ہو گئے ہن۔ سرکار نے اتنا کرم فرمایا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اچھا، ایہہ واقعہ کیہڑے ہجری دا تے کیہڑے؟ آپ نے چلہ 25 رمضان المبارک 1290 ہجری بروز جمعۃ المبارک نوں مکمل کیتا ہے۔ ماشاءاللہ۔ اور تقریباً 8 دسمبر 1871 دے وچ ایہہ چلہ مکمل ہویا آپ دا جی۔ اور نبی پاک نے اس جگہ تے آ کے اپنے قدم مبارک لائے نیں، اس جگہ تے حضور دے نعلین لگے نیں۔ اور زائرین، میرے پیر مرشد دے عقیدت مند، حضور پیر سیال لجپال دے غلام اور باقی تمام مسلمان، عالم اسلام، دنیا توں، پوری دنیا تے میرے حضور پیر سیال لجپال غریب نواز دے غلام اس جگہ تے تشریف لے کے آندے ہن اور حضور پیر سیال غریب نواز دا فیض، آقا کریم دا کرم، آقا کریم دی عطا نال جتنا وی میرے پیر سیال نوں نبی پاک نے کرم فیض عطا کیتا، حضور دا دتا ہویا لنگر اس جگہ توں تقسیم ہو رہیا ہے اور سارے غلاماں تے، سارے مسلماناں تے، تمام عالم اسلام تے حضور دا کرم جاری و ساری ہے۔ بے شک، بے شک۔ ایہہ واقعہ 25 رمضان المبارک 1290 ہجری دا، بروز جمعۃ المبارک۔ ایہہ سن 1871، 8 دسمبر دا واقعہ ہے۔ تے ایہہ چلہ مکمل ہویا۔ اس توں بعد آپ صلی اللہ علیہ وسلم اپنے چاروں یار دے نال تشریف لائن اور ساڈے پیر مرشد پیر سیال لجپال صاحب نوں دستار بندی کروائی ہے۔ ایہہ ماشاءاللہ بہت وڈی ہسٹری ہے اس مسجد دی۔ اس توں بعد ایہہ مسجد، جدوں ایہہ دستار بندی ہوئی، اس توں بعد ایہہ مسجد تکمیل کیویں ہوئی؟ مسجد بنان شمس الدین صاحب نے؟ میرے حضور پیر سیال غریب نواز نے اس جگہ مسجد، جس وقت حضور دا چلہ مکمل ہویا، آقا کریم نے اس جگہ تے اپنے غلام تے ساڈے پیر و مرشد تے کرم کیتا۔ اس توں بعد میرے حضور پیر سیال غریب نواز نے اس مسجد دی بنیاد رکھی۔ پہلے ایہہ چھوٹا حصہ ہائی، کچی مسجد ہائی۔ غریب نواز شمس الدین صاحب نے؟ جی، حضور اعلیٰ غریب نواز۔ جی۔ اور شمس الدین صاحب نے انہاں دی مسجد دی بنیاد رکھی۔ جی، جی۔ جی، ٹھیک ہو گیا۔ تے مطلب کہ جدوں ایہہ جگہ ہائی، اس جگہ تے کیہہ چیز موجود ہے جدوں چلہ کٹیا انہاں؟ جس وقت آپ نے چلہ کیتا ہے، اس وقت ایہہ نال دریا جہلم ہے جی۔ اچھا، اس دے نال ہی دریا، مسجد دے نال ہی ہے، بالکل نزدیک؟ جی، بالکل نزدیک ہی وہندا ہے دریا جہلم۔ ٹھیک۔ اور ایہہ جگہ اچی جگہ ہے، اس جگہ تے مٹی دا ٹبہ ہے۔ ٹبہ، ٹھیک ہو۔ اور ٹبے دے اُتے بہہ کے سرکار نے چلہ کیتا ہے اور اسے ٹبے تے وی ساڈے آقا حضور نبی پاک صاحب صلی اللہ علیہ وسلم نے کرم فرمایا، اپنے چار یاراں سمیت ظاہری تشریف لے کے آئے۔ صحیح، ماشاءاللہ۔ نبی پاک نے اور اپنے ساڈے پیر و مرشد نبی پاک نے پگ بنھائی ہے، دستار بندی کیتی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اتھے کوئی اک نا بیری دا درخت آ، تسی دسو ایہدے کی واقعہ؟ جی، اس جگہ تے، جس جگہ تے مٹی دا ٹبہ ہے، نال ہی اک آپ نے اک چھوٹا جیہا بیری دا درخت ہویا، اس درخت دے اُتے مطلب کہ انہاں لایا ہا کہ خود بخود ہو گیا ہا؟ دسدے ہن آپ نے کوئی نا چھڑی مبارک آہی، اس جگہ تے لائی ہے۔ اچھا، اوہ چھڑی مبارک جیہڑی ہے، اوہ سبز ہو گئی، اوہ بیری دا درخت بن گیا۔ ٹھیک ہو گیا۔ جس وقت اوہ مکمل درخت بن گیا، اس دے اُتے حضور دا نام ہے نامی، اسم گرامی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، آقا کریم دا نام مبارک اور اللہ دا نام مبارک اور کلمہ شریف صلی اللہ علیہ وسلم۔ اس دے پتیاں دے اُتے لکھیا ہویا ہوندا ہے۔ سبحان۔ اور بعد وچ حضرات نے جس ٹائم دیکھیا ہے بھئی ایہہ پتے ڈگدے ہن، پیراں ہیٹھ آندے ہن۔ اچھا۔ اور اللہ دے ناں دی، نبی پاک دے ناں دی پیراں ہیٹھ آ کے بے حرمتی نہ ہووے۔ بے حرمتی، ٹھیک ہو۔ اس چیز نوں مد نظر رکھدے ہوئے درخت نوں شہید کر کے اتھاں دفن کر دتا گیا۔ اچھا، درخت نوں، اس بیری دے درخت نوں دفن کیتا گیا؟ جی، اسے جگہ تے دفن کر دتا گیا۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس توں بعد ایہہ مسجد دی بنیاد رکھی گئی۔ اس توں بعد ہن مسجد 2024 دے وچ مطلب کہ مکمل اک مسجد دا روپ دھار چکی ہے، جس دے وچ ہر سسٹم ہے، ہر جگہ تے وضو دا نظام ہے علیحدہ، مرداں دا علیحدہ ہے، عورتاں دا علیحدہ ہے۔ عورتاں واسطے علیحدہ سیپریٹ جگہ ہے، اپنے جو آ کے نوافل وغیرہ ادا کرن، اور مرداں واسطے علیحدہ وے۔ تے چلہ گاہ جیہڑی مطلب کہ اوہ وی اسی تہانوں دکھاواں گے جیہڑی جگہ ہے۔ سب توں وڈی چیز ہوندی ہے، ساڈے آقا کریم نے جس جگہ تے قدم مبارک حضور نے رکھے ہن اور جس وقت حضور آ گئے، اس جگہ دی، اس جگہ نوں تمام عزتاں شاناں آقا کریم دے صدقے ہن۔ اور اللہ پاک نے کرم کیتا، اپنا پیارا محبوب سانوں عطا کیتا اور اپنے پیارے محبوب دے پیارے غلام ساڈے کریم مرشد حضور پیر سیال غریب نواز نے اس جگہ تے کرم کمایا ہے، اپنے پیارے آقا کریم نے کرم کیتا ہے، حضور دی دستار بندی ہوئی ہے۔ صحیح، بالکل۔ جی۔ غلام عباس صاحب، تہاڈی بڑی مہربانی، تسی سانوں ٹائم دتا، اللہ پاک تہانوں خوش رکھے۔ سانوں ٹوٹل انفارمیشن بھائی غلام عباس صاحب دین والے نیں، تے انہاں دی بڑی مہربانی، اللہ پاک انہاں خوش رکھے تے انہاں دی ہر حاجت پوری کرے۔ بہت شکریہ، اللہ پاک تہانوں خوش رکھے۔ مہربانی۔ تے انشاءاللہ ملدے آں تہانوں اگلے ولاگ وچ۔ اسی طرح انشاءاللہ انفارمیشن، دیہاتی کلچر، جتنے ساڈے انفارمیشن ہن یا کوئی معلومات ساڈے کول پہنچدن، کہ اسی اتھے جاساں، انشاءاللہ تہانوں دیندے رہساں۔ تے اسی ہن تہاڈے توں چاہنے اجازت، ملدے آں اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔